أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. آج دے دن میں تواڈے واسطے تواڈے دین نو مکمل کر دیتا ہے. آج دے دن میں تواڈے واسطے دین نو مکمل کر دیتا ہے. تواڈے تے اپنی نعمت میں پوری کر دیتی ہے اور تواڈے واسطے پسند کیتا تے دین اسلام نو کیتا ہے. معزز سامعین حضرات، دین دا معنی ہے قانون. بس کرو یار، اپنی گلاں چھڈو، مناسب نہیں. قرآن دی اس دی مجلس دے کچھ آداب ہوندے نے، خاموشی نال توجہ نہ سنو. قرآن کہندا ہے دین دا معنی ہے قانون. قانون بنان دا اختیار صرف اللہ نو ہے اور کسے نو نہیں. اللہ نے اپنے بندیاں واسطے جیسے قانون مناسب سمجھے بنائے. پتر مناسب نہیں، مسلمان ہو تسی، میں قرآن دیس بیان کر رہا، اپنی گلاں اچھی بات نہیں تھوڑی. دیکھو نا، میں بڑے باخلاق طریقے نہ تم درخواست کر رہا، تھوڑا بھی ایک بندہ منو میری گل. دین ہو گیا مکمل، یہ اندر وعدے کانٹے دی گنجائش نہیں. جیڑا دین میں وعدہ ودائے اس وعدے دا نام شریعت مطہرہ نے رکھے ہے بدعت. منجی دا موسم ہے، تساں کدو کیتا، لابیاں لا پٹی لائی، منجی بوٹا بنیا. اجے بوٹا بن رہی سی، کچھ بوٹیاں اپنے آپ اگ پئیاں. ڈیرا، نڑو، کوئی سوانک وغیرہ اگ پیا. ہونے اس ڈیلا، نڑو، سوانک جس ویلے فصل وچ اگیا، زمیندار وٹ بنے چاتی مار رہا ہے. جویں جویں بوٹیاں اگ رہی نے فکر مند ہو گیا ہے. یہ بوٹیاں جڑیاں بعد وچ اپنے آپ اگ پئیاں نے، اور یہ بوٹیاں ٹھیٹھ بڑیاں ہوندیاں نے، دوائیاں بھی پائی دیاں نے، کھاداں بھی پائی دیاں نے، ہال بھی بائی دے، ایڈیاں ٹھیٹھ نے پھر اگ پیندیاں نے. تے جڑیاں اپنے آپ اگدیاں نے نا، چمکدیاں بھی بہتیاں نے. اینا تہاڈی مونجی نہیں چمکدی جنہ ڈیلا چمکدا ہے، دور چمکاں ماردا. یہ جڑیاں بوٹیاں اپنے آپ اگن نا بعد یہ چمکدیاں بڑیاں نے. دین اندر بھی جڑیاں چیزاں اپنے آپ بعد وچ آ جان نا، انہاں دی کشش ہی بڑی ہوندی ہے. کھانے تسی روز ہی کھاندے ہو، پر او دے کھانے دا لطف کچھ اور ہی ہوندا ہے جڑی اپنے آپ آئے دین چ. بوٹیاں ہو گیاں زمیندار
دیہڑی در مزدور بندے لا کے کہندا نا بوٹیاں نو میری فصل چوں کڈو، اور چوری صاحب اور رہن دے، ایڈا سونا ڈیلا، ایڈا سونا نڑو، اور پٹھے نے مال دے منہ پہن گے۔ زمیندار جڑا فصل دا مالک کہندا ہے یہ پٹھے پہنو دوزخ وچ، میں انہوں کی کراں، یہ تے لے چلے نے میری فصل نو۔ جڑیاں چیزاں آپ اگ پہننا بعد وچ وہ فصل تباہ کر دیاں نے۔ دین مکمل ہو گیا قرآن تے حدیث، جڑیاں بعد میں نویاں نویاں میں چیزاں آئیاں نے دین نو برباد کر دیاں نے۔ جس طرح اللہ نو، جس طرح تانوں اپنی فصل وچ نویں بوٹی چنگی نہیں لگدی، اللہ نو دین وچ نویں کم چنگے نہیں لگدے۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللہ پاک ارشاد فرماندے نے، ہن سونے پیغمبر ارشاد فرماندے نے، میں سنن نسائی تے مسلم دی روایت میں لا کے بڑی ہے، سونے پیغمبر ارشاد فرماندے نے ساریاں کلاماں تو باتاں تو بہتر اللہ دی کتاب، اللہ دی بات ہے، اور ساریاں طریقیاں تو بہتر طریقہ میرے محمد کریم دا ہے صلی اللہ علیہ وسلم۔ بہتر ہر بہتر تھی بہتر راہ محمد والا، مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا، تے بدعت او جو بعد نبی دے نبی بناوٹ آئی، ہر کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پڑیا وچ گمراہی وڑیا، وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا۔ حضرات اور میں عرض کر دیتا کہ سب تو بہتر طریقہ میرے محمد کریم دا طریقہ ہے، فرمایا شر الامور محدثاتها، میرے پیغمبر فرماندے نے دین دے اندر جو نویں کام نے او شر نے، دین دے اندر جو نویں کام نے او شر نے۔ شر ساڈی زبان چ بھی بولیا جاندا ہے، شر کدا کی مطلب ہے شر شرارت، جتھے بھی شر آوے گا لڑائیاں ہون گیاں، فتنے پہن گے، امن خراب ہوے گا، اور جیڑی جگہ تے بھی دین وے نویں نویں کم ہون گے اوتھے شر پھیلے گا، لڑائیاں ہون گیاں، امن خراب ہوے گا۔ سعودی عرب دے اندر امن کیوں ہے؟ اس واسطے امن اوتھے دین وے نویں نویں کم نہیں، انہاں نے ٹھپے لائے نے، کوئی نواں کم نہیں ہون دیندے۔ حضرات ملک پاکستان جڑا نظریت طور تے حاصل کیتا گیا، ایک نظریت حاصل کیتا گیا، کلمہ طیبہ دے نظریے تے حاصل کیتا گیا، لیکن ایتھے امن نہیں، خرابیاں
بیماریاں نے, سارے لڑائیاں نے, جھگڑے نے, بدامنی ہے. کیوں میں شر الامور محدثاتھا. اسیاں پنجابی پیڑ چال ایک اٹھیا تے دو چار ویکھو ویکھی ویسے ہی اٹھ پے. ہن جیڑا اٹھن لگے نا وڈا چھوٹا انہوں ذرا پیار نہ بٹھا دیا جے, تے جیڑا کو اپنی حاجت بیان کرے نا مینوں پیشاب یا بڑے دی چھوٹے دی حاجت تے پھر انہوں چھٹی دے دیا جے, کیونکہ اے روکرا من ہے, مناسب نہیں. تو خیر آئیے حضرات میرے دوستاں تے ویراں ذرا بات توجہ فرما دینا جے. فرمایا شر الامور محدثاتھا, جڑے دین وے نویں کام نے او شر نے. ہن تہاڈی فصل دے اندر نویاں بوٹیاں اگیاں نے, جڑی تہاڈی فصل نہیں انہاں نے شر پھیلایا ہے, تہاڈی فصل نو نقصان دیتا ہے. تے جڑے دین وے نویں کام ہون او دین نو نقصان دیندے نے. کیویں نقصان دیندے نے؟ طبرانی کبیر دی روایت سنیا جے, میرے پیغمبر ارشاد فرماندے نے, فرمایا من مشى الى صاحب بدعت لیوکرہ فقد اعان على حدم الاسلام. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ کسے بدعتی بندے کو جاندا ہے اور او دی تکریم تے عزت کردا ہے, نبی پاک فرماندے نے اونے دین نو ٹھان وچ او دی مدد کیتی ہے. ہن حدیث پاک تو ثابت ہو گیا ہے جڑا دین وے نویں کام کردا اے او دین نو ٹھاندا ہے. دین میں جڑا نویں کام کرے دین نو ٹھاندا ہے, گراندا ہے. کیوں؟ جڑا دین وے نویں کم کردا ہے دین نو ٹھاندا ہے, دین نو گراندا ہے. کیویں گراندا ہے؟ جویں میں تانوں مثال پیا دینا وا, منجی دی مثال دینا. ہن لابیاں نے ایک تیلا ایک بالی لائی ہے منجی دی, ہن او دے وچوں مختلف شاخاں نکلنیاں نے, بوٹا او بننا منجی نے. ہن جدوں ایک شاخ نکلن لگی ہے جلدی نال او دی جگہ تے ڈیلا اگ پیا ہے, ڈیلے نے او شاخ نو اگن نہیں دیتا. پھر دوجے پاسے شاخ اگن لگی, اتے نڑو اگ پہ آئے, نڑو نے اگن نہیں دیتی شاخ. ادھر تیسری شاخ نکلن لگی ہے, ادھر کوئی اگ پئی ہے, انہیں شاخ نہیں نکلن دیتی. ہن تھوڑے جے دن نکلے نے تے زمیندار نے وٹے کھلو کے چھاتی ماری ہے, تے منجی دے پتلے پتلے تیلے نے تے وچ کی ہے بوٹیاں ہی بوٹیاں, گندی گند, ندین ہی ندین, دین نہیں ندین. ہون جڑیاں بوٹیاں اپنے آپ اگیاں اس طرح تو تہاڈی فصل نو نقصان دے رہی ہیں. اسی طرح جڑا دین وے نواں کم میں او دین دیاں کماں نو ٹاندا ہے. مثلا کئیاں میرے پراواں نو مس گائیڈ کرنے والیاں نے مس گائیڈ کر دیتا ہے. فضیل سنان گے اصلی درود دی, جیڑا ایک مرتبہ درود پڑھے گا اللہ پاک کو دے 10 رحمتاں نازل کرے گا, جیڑا اینی مرتبہ پڑھے گا اللہ اے ثواب دے گا. اور فضیلتاں سنائیاں نے اصلی درود دیاں, لیکن جس ویلے باری پڑھن دی آئی تے نقلی درود ہاتھ پڑھا دی تالو آ پڑھیا کرو. اور جتھے پڑھنا سی اصلی درود اتھے آ گیا نقلی. اور اصلی چھڈیا نقلی آیا دین ٹایا. گل دی سمجھ آ رہی ہے؟ جی. اینو کہندے نے دین وے نویں کم دین نو ٹاندے نے. میں تو تمہیں مثال دے کے گل سمجھائی. حضرات میرے دوستاں تے ویراں عرض کر رہا ہاں کہ دین میں نویں کم دین نو ٹاندے نے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث تواڈے سامنے پیش کر دیتی ہے. ہن کئی میرے پراواں نو اس طرح مس گائیڈ کردے نے لوکی. دیکھو جی, جے اسی دین میں نویں کام کرنے ہاں تسی بھی تے نویں کردے ہو نا بھئی. اسی کیڑا نواں کیتا ہے؟
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سپیکر وے تقریر نہیں کیتی ہے. ویکھو تسی سپیکر وے تقریر کر دے ہو, تساں وی نواں کم کیتا ہے. نبی پاک نے کاراں تے سفر نہیں کیتے, بساں تے نہیں کیتے, تسی کاراں بساں تے بیندی ہو, نواں کم ہے. نبی پاک علیہ السلام دے زمانے اندر مسجد دا محراب نہیں, تسی محراب بڑھائے نے, اے وی بدعت ہے. قرآن پاک دیاں زیراں تے زبراں نبی پاک دے زمانے وچ نہیں تساں لائیاں نے, اے وی بدعت نے. جدوں اس طرح دیاں گلاں کردے نے جڑے ساڈے بھولے لوگ ہوندے نے, قابو آ جاندے نے. گل تے ٹھیک ہے, جو نویں کام کردے نے تسی بھی کردے ہو. آؤ حضرت جائزہ لئیے, اسی جڑے نویں کام کرنے ہاں کیا یہ بدعت نے؟ سب تو پہلے بدعت دی پہچان کرو. بدعت کنوں کہندے نے؟ جڑا دین میں نواں کم ہوئے. میرے نبی فرماندے نے من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد. فرمایا ساڈے دین دے اندر دین دے اندر فرمایا جڑا کم ساڈے دین دے اندر کوئی نواں کم کردا ہے, ایسا کام ہے جڑا پہلا دین تو ثابت نہیں, او مردود دے ردیا ہویا ہے. حدیث پاک تو پتہ چلیا کہ بدعت کنوں کہندے نے؟ جڑا دین وے نواں کم کیتا جاوے اونوں کہندے نے بدعت. تے جڑا دین تو باہر نواں کم ہوے او دا بدعت نال تعلق نہیں. دین دے وچ نواں کم بدعت, دین تو باہر دنیا دے جتنے بھی نویں کم آن او بدعت نہیں, او گناہ نہیں. نہیں سمجھے میں تمہیں مثال دے کے سمجھاواں, پھر او تو منجی علی گل سناواں. ہن تساں دیہڑی در بندے لا دیتے نے, میری منجی دے وچوں جنہ نڈو ڈیلائے سارا گند کٹ دے. مزدور بندے گند کردیاں جس ویلے آئے نے پہلی بننے تے توجہ میرے ول کرے آ جے. جس ویلے مزدور او گند نو پٹ دیاں بوٹیاں پٹ دیاں منجی وچ ہاتھ مار دیاں باہر پہلی بننے تے آئے نے. انہاں ویکھیا کہ بننے دے اوتے وٹ دے اوتے وی نڈو گیا, گاہ اگیا ہے, نڑو اگیا, ڈیلا اگیا ہے. انہاں نے ہن کئی پھڑی تے لگے نے اس گاہ ڈیلے تے نڑو نو کھوترن لگے نے. مالک نے ویکھیا کہندا نا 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 نا. کیوں چوری صاحب تساں اپنی سی کیا سارا گاہ بوٹ وڈ دیو؟ بھائی میں تانوں کیا سی فصل دے وچوں پٹو. جدوں فصل دے وچ بوٹیاں اگن گیاں فصل نو دین گیا نقصان. اگر اے ہوئی بوٹیاں فصل تو باہر وٹ تے اگن گیا تے دین گیا فائدہ. پٹھے ہون گے مال نو پاواں. تانوں گل دی سمجھ آ رہی ہے بھائی؟ آ رہی ہے جی. جدو دین دے وچ کوئی نواں کم کرو گے او دین نو دے گا نقصان. جدو دین تو باہر دنیا دی کوئی نوی چیز آئے گی او بدعت نہیں, او جائز ہے. دلیل سنو 14واں پارہ سورہ النحل. اللہ پاک فرماندے نے والخیل والبغال والحمیر لترکبوہا وزینہ ویخلق ما لا تعلمون. اللہ پاک ارشاد فرماندے نے آ گھوڑے تے کھچر تے گدے اساں تہاڈی سواری واسطے پیدا کیتے نے. فرمایا کئی اسی سواریاں او پیدا کران گے جڑیاں تسی جاندے ہی نہیں. ہن اللہ نے سواریاں پیدا کیتیاں نے, کتے سائیکل کتے موٹر سائیکل کتے کار کتے بس ٹرک. اے سواریاں میرے نبی دے زمانے وچ نہیں. ہن اے دنیا دیاں چیزاں نے کیونکہ سواری دین دے وچ نہیں ہے, دین تو باہر ہے. ہن اللہ فرماندے نے جڑیاں سواریاں دین دے وچ نہیں دین تو باہر نے, جڑیاں نبی پاک دے زمانے دیاں نے گھوڑے کھچر گدے اونٹ انہاں تے بھی سواری کر سکدے ہو. جڑیاں نویاں آن گیاں لے ترکبوہا جڑیاں نویاں آن گیاں او دے تے بھی سواری کر سکدے ہو کیونکہ سواری دین دے وچ نہیں دین تو باہر ہے.
لاؤڈ سپیکر دین دے وچ نہیں، دین تو باہر ہے۔ لاؤڈ سپیکر تو بغیر بھی تقریر ہو جاندی ہے، یہ تو بغیر بھی جمعہ ہو جاندہ ہے، یہ تو صرف سہولت ہے، چلو آواز اگے پہنچا دیتی جاندی ہے، خطیب دا اتنا زور نہیں لگتا ہے، نہیں گل ہے۔ وگرنہ کوئی نہیں کہے گا کہ سپیکر دین وچ سپیکر تو بغیر تقریر نہیں یا جمعہ قبول نہیں، یہ نہیں کو کہے گا۔ جتوں تک رہا مسئلہ ہے کہ ویکو محراب نہیں بڑھائے، محراب بھی بدعت ہے، انہاں میرے آپائیاں نو غلطی لگی ہے۔ قرآن پاک نے کیا دیتا ہے، حضرت زکریا علیہ السلام نے اللہ تو بڈھے وارے بیٹا منگیا ہے، فرشتے آئے نے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ جدوں فرشتیاں نے آ کے بشارت سنائی ہے بیٹے دی، حضرت زکریا کتھے سن؟ محراب وچ نماز پڑھ رہے سن۔ محراب قرآن چو ثابت ہویا کہ نہیں؟ بولو ہن بدعت ہے۔ بدعت وہ ہوتا ہے جڑا مسئلہ جڑی چیز قرآن دی چو ثابت نہ ہوئے۔ جی تسی مسجد دا مینار بنا دے ہو، اے بھی بدعت ہے۔ اللہ پاک دی سنے پیغمبر دی حدیث سنیا جے، آپ فرما دے نے قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام اسمان تو نازل ہون گے، اے دو فرشتیاں دے پراں تے نہ ہاتھ رکھے ہون گے، بیت المقدس دے مشرقی سفید مینار تے نازل ہون گے۔ مینار دا ذکر تے میرے پیغمبر دی زبان تو ثابت ہو گیا، پتہ چلیا مینار جائز بدعت نہیں۔ اور بدعت کی ہے جدا دین دے وچوں ثبوت ہی نہیں ملدا۔ اے ربیع الاول دا مہینہ ہے، محفل میلاد، جشن میلاد، عید میلاد، اسی طرح جلوس میلاد، حضرات ساریاں چیزاں بات دیاں نے، اے چیزاں شریعت دے وچوں ثابت ہی نہیں، اے نے بدعت۔ دین دے اندر اے چیزاں ثابت ہی نہیں۔ حضرات بات را توجہ کر دے ڈاجے، مفتی احمد یار نعیمی نے جال حق دے اندر لکھے آئے، کہندے نے کہ جڑا محفل میلاد تے جشن میلاد لم یفعلہ احد، فرماندے نے اے لکھ دے نے کہ اے تنہ زمانیاں چو کسے نے اس کام نو کیتا ہی نہیں۔ نبی پاک دے صحابہ نے محفل میلاد تے جشن میلاد تے جلوس میلاد نہیں کیتا، تابعین نے نہیں کیتا، تبع تابعین نے نہیں کیتا، حتیٰ کہ انہاں تے صرف 3 زمانے لکھے نے، میں اس تو اگے بھی چلا، محدثین نے نہیں کیتا، جمع امامہ نے نہیں کیتا۔ حضرات تے کدوں جا کے سب کدوں جا کے ایجاد ہویا؟ 549 ہجری دے اندر ابو سعید مظفر الدین کوکابوری ایک بندہ پیدا ہویا، جڑا بادشاہ بنیا، موصل دے رہن والا ہے۔ انہیں 603 ہجری اندر تقریباً 603 ہجری دے اندر انہیں سب تو پہلے محفل میلاد کروائی ہے، جنہیں صوفی تے مولوی آئے، سارے انو کھانے کھلائے، سور دیتے نے، تے اثر مغرب تو ظہر تو اثر تک انہیں محفل سما کروائی، قوالی کروائی، صوفی اٹھ کے نچن لگے تے اے بھی نچن لگ پیا، پنگڑا پان لگ پیا۔ ہن دسنا کی چاہنا وا، ہن جیڑا کم نبی پاک تو 600 سال بعد جا کے ہووے او دین نہیں، بلکہ دین وے نواں کام ہے۔ تے جیڑا دین وے نواں کام ہے او کی ہے؟ اللہ اکبر۔ سپیکر دستے گیا اجے بھی بدعت ہے، دسن تے ڈیا سپیکر دین وچ نہیں۔ میں عرض کر رہا ہوں دین دے وچ جو نواں کام ہوئے، دین دے وچ جڑا نواں کام ہوئے او بدعت نہیں، جڑا نواں کام ہوئے او بدعت دین تو باہر، جڑا نواں کام دنیا دا ہوئے او بدعت نہیں۔ اگر کوئی کہے گا کہ دنیا تو باہر کوئی نواں کام بدعت ہے، پھر تے جننے جمرے نے سارے بدعت، کیونکہ سارے ہے ہی بات دے نمے۔ بدعت دی پہچان کرو، قوم نو
الجھاؤ نا، قوم نو سمجھاؤ دین دے وچ نواں کم بدعت۔ جشن میلاد محفل میلاد میرے پیغمبر تو 600 سال بعد جا کے ہویا ہے۔ یہ دین نہیں بلکہ دین دے اندر بدعت ہے۔ اور ایتھے آ کے جدوں لوکاں نوں اسی سمجھانے ہاں کہ جشن میلاد تے محفل میلاد جڑا 600 سال بعد جا کے ہویا اے بدعت ہے، دین وے نواں کام ہے۔ پھر جدوں پتہ چلدا ہے کئی مس گائیڈ کرن والے آنو، جدوں پتہ لگدا کہ لوکی تے سمجھن لگ پے نے، پھر جلدی نہ کو ہور جان چھڑدے نے شکار کرن واسطے تواڈے جیسے بھولیاں لوکاں نو۔ پھر کہہ دیندے نے ویکھو جی اسی بھی مننے آ بدعت ہے، لیکن بدعت دیاں دو قسماں نے، بدعت حسنہ تے بدعت سیئہ۔ بری بدعت چنگی بدعت ہے تے بدعت اسی بھی ماننے آ، بدعت کتاباں لکھیا ہے، اسی بھی ماننے آ بدعت ہے بدعت پر ہے چنگی ہے۔ جڑی پیڑی بدعت ہوئے وہ نہیں کرنی چاہیے، جڑی چنگی ہوئے کر لینی چاہیے۔ پھر کئی بھولے پھس گئے کیا ہو یار گل تے ٹھیک ہے، جڑی چنگی ہوئے کر لینی چاہیے۔ اور پائیو بدعت کوئی بھی چنگی ہوندی نہیں، بدعت حسنہ دا لفظ پوری شریعت اندر نہیں جواز واسطے۔ اور ذرا بات غور کریا جے، میرے پیغمبر ارشاد فرماندے نے، فرمایا کل بدعت ضلالہ، میرے پیغمبر فرماندے نے ہر بدعت گمراہی ہے۔ حضرت عبداللہ بن مسعود، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہاں دا فتویٰ ہے، المدخل الی السنن الکبری للبیہقی دے اندر حسن سند دے نار حضرت عبداللہ بن عمر فرماندے نے کل بدعت ضلالہ ان رآہ الناس حسنا، فرماندے نے ہر بدعت گمراہی ہے اگرچہ لوگ انہوں حسنا کہن، پتا چلیا کہ لوکاں دے حسنا کہن تے کوئی بدعت حسنا ہو سکدی۔ اور مولوی صاحب کہن بدعت حسنا ہوندی ہے کر لو، صحابی کہندا کوئی بدعت حسنا ہوندی نہیں۔ نبی پاک فرماندے نے تمام بدعتاں گمراہی نے۔ مینوں دسو مولوی صاحب دی گل بہتر یا اللہ دے رسول تے نبی پاک دے صحابی دی بہتر؟ پیاریو تہاڈو فکر دلا رہا، اینو معمولی گل نہ سمجھو۔ میرے تواڈے گھروں کو بندہ گرا دے سانو بندہ چنگا لگے گا؟ بولو بلا وجہ میرے تے تواڈے گھروں کو بندہ بلڈوزر ڈا کے کئیاں نال یا بیلچیاں نال گرا دے ٹا دے، سانو ساری زندگی چنگا لگنا؟ تے جڑا دین میں نویں کم کردا دین نو ٹاندا ہے، جڑا اللہ دے دین نو ٹائے اللہ نو چنگا لگنا ہے؟ اللہ نے کہنا چکو عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، یہ جڑے دین میں نویں کم کردے ہیں بڑے کر کر کے تھک جاندے ہیں، چکو انہاں نوں سٹو جہنم وچ، انہاں میرا دین بگاڑیا۔ پیاریو انہوں کو معمولی گل نہ سمجھو۔ صحابہ کرام پتہ کنی نفرت کر دے؟ ابو داود دے وچ آندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ ابن عمر رضی اللہ عنہ، انہوں ایک بندے نے کسے بندے دیا سلام بھیجیا، جی میں تسی ایک دن فلانے کو چلا اچھا انہوں میرا سلام کبھی بھیجنے آنا سلام جائز ہے، بھیجنا چاہے جائے۔ حضرت عبداللہ بن عمر نو کسی بندے نے سلام بھیجے آئے، حضرت عبداللہ بن عمر فرماندے نے سن لے جنے بندے مینوں سلام بھیجا مینوں پتا چلیا او دین میں نویں کم کردا ہے، بدعتاں کردا ہے، اگر واقعی یہ گل سچی ہے تو انہوں میری طرفوں سلام دا جواب نہ دیوی۔ گل دی سمجھ آ گئی ہے؟ آنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اے تو ہستیاں نے جڑے بیتی بندے دی انہیں حوصلہ شکنی کریا کر دے، پر ساڑھے بعض اہل دی سانو خرے کی ہو گیا ہے، کہلاندے اہل حدیث نے تے ساڑھے چک مولوی آ گیا ہے
جڑا وہ پیر صاحب دے فاتحہ خان جا پوری تے بہ کے فاتحہ خانی کرن دے ہے، ایتھے کو پوری تے ہاتھ چک لے آندے ہو بدعت تے مولوی جا کے چکن دے ہے، تے کدی کرونا میں جا کے سپیشل دربار کھلا کے حاضری دین دے ہے پاک پتن، تے کدی گندیاں عورتاں نہ بازاری عورتاں سجے کھبے کھلار کے تصویراں کھچان دے ہے، کدی ٹی ویاں دے گندے شوواں میں جا کے پروگرام کرن دے ہے بیبیاں نال، تے ساڈے بندے کہندے نہیں وہ دی آواز بڑی چنگی ہے، رواندا بڑا ہے تے دنیا دے مگر بڑی ہوندی اونوں ضرور سدو، سد لو تانوں کھلی چھٹی سد لو، اتے اللہ دی پکڑ بڑی سخت ہے، اللہ ٹھیلے دیندا پہلا پھر اللہ پھڑدا بڑا سخت طریقے نال، تانوں نہیں پتا جڑا دین وے نویں کم کرے او دین نو ٹھاندا ہے، او دی تے حوصلہ شکنی کرنی چاہندی ہے، وہ دی حوصلہ توڑو، حوصلہ شکنی کرو، تانوں تے چاہیدا سی سارے حال دی سانو اس مولوی دا بائیکاٹ کر دے کہ تینوں اونی دیر جلسیاں تے نہیں سدنا جب تک تیری توبہ سوشل میڈیا تے عام نہ ہوئے، تو توبہ کر جڑے تو بدعت تے شرک کیتے نے تو تائب ہو۔ ساڈے رشتہار چھپاندے پھیندے نے، پھر وہ جنی ڈیمانڈ کردے نا اینے ادھار لینے، دین ایک کاروبار ہے، دین نو دین سمجھو۔ اللہ اکبر اللہ اکبر، گل تو ہی ساری سمجھ رہے ہو، جڑا کو بلائے انہوں اللہ دا خوف دلاؤ، انہوں کو بتی بندے نے بلا رہے ہیں، حوصلہ دا ودان دے ہیں۔ ہاں جی عرض کر رہے ہیں ماں کہ دین دی اندر نمیں کم کرنے ذرا میرے ہاں دوستا تے ویرا ہون بات تے غور کرے آجے، جشن میلاد تے محفل میلاد، اسی طرح جلوس میلاد تے عید میلاد، میرے پیغمبر تو ثابت نہیں، صحابہ تو ثابت نہیں، صحابہ تو ثابت نہیں، تابعین تو ثابت نہیں، اے دین دی اندر نمیں کام نے نہ تو توبہ کر جا، وگرنہ اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ ہونے تھے آ کہ میرے کئی ویر پرائے نو دین چو ثابت کرن دی کوشش کر دینے، کیویں کر دینے؟ سب تو پہلے نمبر تے قرآن پاک دی ایک آیت پڑھ دینے، سورۃ یونس دی، اللہ پاک ارشاد فرما دینے، قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا ھو خیر مما یجمعون۔ اللہ پاک ارشاد فرماندے نے میرے پیغمبر جی انہاں لوکاں نو کہہ دیو اللہ دے فضل تے او دی رحمت تے انہاں نو چاہیدا کہ راضی رہن۔ ہن باب کیڑا اے؟ فارغ یفرح، لازم دا باب اے، امر غیب دا سیگا اے، انہاں نو چاہیدا کہ اللہ دی رحمت تے او دے فضل تے راضی رہن، منہ نہ وٹن، اللہ دے فضل تے راضی رہن، اللہ دی رحمت تے راضی رہن۔ لیکن جنہ لوکاں نے جشن میلاد نو ثابت کرن دے واسطے قرآن پاک دی آیت دا ترجمہ ہی الٹ کر دیتا، انہاں نے کہہ دیتا ویکھو جی قرآن کہندا ہے اللہ دے فضل تے او دی رحمت دی خوشی مناؤ، ترجمہ کیے فارغ یفرح، لازم دا باب علماء سمجھ دے لازم دا باب ہے، ادا مانے خوش رہو، نک منہ نہ وٹو اللہ دی رحمت تے دے فضل تو۔ تے انہاں ترجمہ کر دیتا باب متعدی دا، توجہ باب متعدی دا، توجہ او میرا خیال بچے نے او پتر تار ہلان دے ہو، سیانا بانو سیانا، نہیں ادھروں کو تو تار کھچ لگی میرا خیال ہلی ہے، تو یا پیچھے کلشو وغیرہ ہلن دے، وہ سارے ترینڈے نے خود کی ہو گیا۔ ہاں جی ذرا توجہ فرمایا جی میرے دوستاں تے ویراں، ذرا بات توجہ فرماندے جا جے، بات گو توجہ میرے والا تہاڈا دوواں جانا پڑھا ہوئے میرے وال ویکھو، پھسیاں چھڑ کے اڑ دیاں مگر نہیں نسیدہ، میں پھسیاں پہلا مینوں تو سنو۔ اللہ اکبر اللہ اکبر۔ مولانا محمد امین حیدری صاحب حافظ اللہ ساتھی دسن دے ہن جدوں ہی لے کے آئے ہیں نا اسی آکھن دے ہیں تقریر کر لے گا،
تے کئی کہندے ہو یارو کتنے نے حاضری ہے آ ہی لگا پھرتا جی یار بول لے گا تے دیکھو پھر ماشاءاللہ بولے نے کہ نہیں. اللہ سے توفیق والی لمبی زندگی دے. اللہ انہاں دی خطابت علم اندر برکت پائے. حضرات ذرا بات توجہ فرما دے ڈایا جے میرے دوستاں تے ویرا ہن ایتھے کی ہے کہ ترجمہ غلط کر دیتا ہے جبکہ قرآن پاک دے لفظاں نو بدلنا وی کفر ہے. قرآن پاک دا ترجمہ تے معنی بدلنا وی کفر ہے. اللہ تو ڈر جا معنی نہ بدل اوہی معنی کر جیڑا بندہ ہے. ایدا کی مطلب ہے اللہ دی رحمت دے فضل تے راضی رہو نہ کمونا وٹو. کی ایدا مطلب ہے اللہ دی رحمتاں دی کئی قسماں نے لیکن سب تو بڑی رحمت وما ارسلناک الا رحمت للعالمین. سونے نبی اساں تانوں اپنی رحمت بنا کے کلیا. میرے پیغمبر دی ذات بھی رحمت ہے سونے پیغمبر دی بات بھی رحمت ہے. حضرت دا طریقہ بھی رحمت ہے فیصلہ بھی رحمت ہے. حضرت دا پیش کردہ نظام بھی رحمت ہے. حضرت اترن والا قرآن بھی رحمت ہے. رحمت جڑا حضرت دے طریقے تے راضی خوش حضرت دے فیصلے تے راضی حضرت دے نظام تے راضی انہیں اس ایت تے عمل کیتا. فَلْيَفْرَحُوا. حضرات ان سب تو پہلے جڑے نو ثابت کر دے نے جشن میلاد نو قرآن پاک دی ایت دا ترجمہ غلط کر دے نے. دیکھو جی اللہ کہندا خوشی مناؤ نبی پاک اللہ دی رحمت نے رحمت دی خوشی مناؤ لہذا جشن میلاد مناؤ. پھر دوسری دلیل پیش کر دے نے جبکہ پہلی دلیل دا میں جواب دے دیتا ہے او قرآن دی ایت دا ترجمہ غلط کیتا ہے ترجمہ بندہ ہی نہیں. اور دوسری دلیل سنیا جے دوسری دلیل دیندے نے ابو لہب جڑا او دی ایک لونڈی سی سویبہ ابو لہب دی لونڈی سویبہ ابو لہب دی لونڈی سویبہ جنہوں نبی پاک علیہ السلام دی ولادت ہوئی جو بیان کیتا جاندہ ہے. توجہ ہے بھائی لونڈی سویبہ انہیں جنہوں آ کے خبر دیتی اللہ نے تو پتیجا دیتا ہے. ابو لہب نے کیا جا تین میں آزاد کیتا پھر وہ مر گیا. دیکھو جی انہیں نبی دا میلاد منایا نبی دی پیدائش دی خوشی منائی پھر وہ مر گیا. مرن تو بعد حضرت عباس نو خواب ملیا انہیں کہا میں نے بڑا برا حال ہے میرا البتہ جڑا میں میلاد منایا سی نا او دی وجہ تو میں نے انگلاں چوں پلایا جاندہ ایک چوں دودھ ایک چوں شہد ایک دے وچوں بڑا پانی پلایا جاندہ ہے. بھائی اے روایت کتے نہیں. امام سہیلی نے روز الانف ابن حشام دی شرح لکھی وہ دے چونے لکھی ہے بخاری کے علاوہ سب نے لکھا کسے ایک دا نام نہیں لیا نہ سند بیان کی تھی یعنی یہ بالکل جھوٹ ہے. ہاں بخاری میں جڑی روایت آندی سن لو میں وضاحت کر لگا. اے گل بڑی مشہور ہے کہ ابو لہب نے نبی پاک دا میلاد بنایا. سنی جے نا گل کہ ابو لہب نے نبی پاک دا میلاد بنایا انہوں فائدہ ہویا انہیں لونڈی آزاد کی تھی. میں کہنا پوری دنیا دے علماء کٹھے ہو جان صحیح سند دے نال ایک روایت پیش کرو جدے وچ اے لفظ ہون کہ ابو لہب نے نبی پاک دی ولادت دی خوشی وچ لونڈی آزاد کیتی. میں نے ایک روایت بخا دیو ایک روایت بخا دیو کتے جھوٹ بول دے نے واضح لفظاں چ. میں جو کہنا میرے کھا دیو میں بھی ذرا پڑھ لاں کتے لکھے ہے. سنو گل کی ہے تے جے وہ کر بھی دیندا تے کافر دلیل نہیں بندا ساڈے واسطے. ساڈے واسطے دلیل قرآن اور حدیث. ہن بات سنو اصل گل کی ہے عرب دے اندر غلاماں تے لونڈیاں نو آزاد کرن دا تصور سی اور قارئ ثواب سی. شریعت نے بھی یہ ثواب دی ذمہ دار ضمانت دیتی.
وہ دی لونڈی سویبہ سی، واقعی انہیں آزاد کی تھی، لیکن ولادت دی خوشی چ نہیں، ویسے نیکی سمجھ کے آزاد کی تھی کسی وقت اندر۔ صحیح بخاری کتاب النکاح چاہتا ہے، حضرت عروہ بن زبیر رحمت اللہ علیہ تابعین صحابی نہیں بلکہ تابعین اے بیان کر دینے، فرما دینے ابو لہب دی لونڈی سی سویبہ انہیں آزاد کر دیتی ہیں، پھر جدوں دی موت دا ٹائم آیا تے مر گیا، مرن تو بعد اور یہو بازو اہلِ ہی بے شر ہی با دکھایا گیا خواب میں اپنے اہل میں سے کسی کو بری حالت میں۔ وہ جڑا کہتے ہیں نا حضرت عباس نو نظر آئے خواب جھوٹ ہے، بخاری شریف دی روایت پڑھ رہے ہیں کتاب النکاح، اور یاہو بعض اہل ہی بے شر ہی با، ابو لہب خواب میں اپنے اہل میں سے کسی کو بری حالت میں ملا، خواب میں۔ وہ سنیے ذرا، ابو لہب دا اہل کیڑا؟ حضرت عباس ابو لہب دا اہل نہیں، انہاں دا کر لیندا، ایدا کر لیندا، او دے اپنا اہل، ایدا اپنا اہل ہے۔ ہن ایدی بیوی ایدی زندگی دے اندر مر گئی سی، ہن ابو لہب دے تیاں پتر ایدے اہل نے، او دے دو بیٹے نے عتبہ تے معتب، جڑے فتح مکہ دے موقع تے مسلمان ہوئے، اس تو پہلے مسلمان نہیں سن، اپنے پیو دی موت تک کے مسلمان نہیں سن۔ عتبہ تے معتب دو پتر، کئیاں نے عتبہ تے عتیبہ کیا، لیکن وہ گل ٹھیک نہیں۔ وہ ایک روایت ہوندی بڑی لمبی، نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت رقیہ تے ام کلثوم دا نکاح ابو لہب دے دو بیٹیاں نال ہویا، عتبہ عتیبہ نال۔ جدو سورۃ تبت یدا ابی لہب نازل ہوئی تے انہیں طلاقاں دلواتیاں، پھر عتیبہ آیا، نبی علیہ السلام دی نے گستاخی کی تھی، آپ نے بد دعا کی تھی، تینو جنگل دے کتیاں چو کتا چیرے، پھر شام چ اپنے باپ نال تجارت دی غرض تے گیا، رات دا وقت ابو لہب نے سامان جمع کر کے اتے سلایا، شیر آیا، جست لائی، اوپر گیا، ان چیر پھاڑ کر گیا۔ اے روایت ادی سند اندر عبدالعزیز بن عمران راوی متروک ایک جھوٹا ہے، ایک گل نہیں ٹھیک۔ نبی پاک دیاں بیٹیاں دا نکاح ابو لہب دے پتراں نال ثابت نہیں کسے صحیح سند۔ یکے بعد دیگرے حضرت عثمان رضی اللہ دے نکاح چاہیاں، جڑی ہن میں بات عرض کرن لگا، ایدے پتر جس ویلے ابو لہب مریا دے تیاں تے پتر سارے کافر نے کو مسلمان نہیں ہویا۔ ہن ابو لہب اپنے کروالیاں چو کسے نو خواب اندر ملیا ہے، اپنی بیٹی نو ملیا یا بیٹے نو ملیا ہے، جنوں بھی ملیا کافر ہے۔ ہن کافر نو خواب پھر ملیا، کون ملیا؟ کافر۔ خواب کنوں آیا؟ کافر نو خواب اندر ملیا کون؟ بولو بولو بولو، خواب کنوں آئی؟ خواب چ ملیا کون؟ کافر۔ کیا کافر دی ہر خواب سچی ہوندی ہے؟ چلیے سونے نے بڑے ماجہ دی حدیث پڑھیے، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے خواب دیاں نے تین قسماں، سمجھ آ رہی ہے؟ خواب دیاں نے تین قسماں، فرمایا کدی شیطان دی طرفوں ڈراؤنا خواب تے پریشان کرنے والا خواب بندے نو آندا مومن نو، میرے پیغمبر فرماندے نے جدوں تانوں برا خواب آئے کسی اگے بیان نہ کرو، بلکہ تین مرتبہ اعوذ باللہ پڑھ کے تے کھبے موڈے وا تھتکار دیو تین مرتبہ، فرمایا او دا اثر زائل ہو جائے گا۔ برا خواب، برا خواب بیان نہیں کرنا، کسی کے بیان نہیں کرنا، برا خواب بیان نہیں کرنا، میں حدیث پڑھ رہا نہیں کرنا، بس اعوذ باللہ تین مرتبہ پڑھ کے کھبے موڈے وال نہ تھتکار دیو، اثر زائل ہو گیا۔ جے اچھا خواب آوے فرمایا کسی سیانے ہمدرد اہل علم دے سامنے بیان کرو تاکہ تھوڑی اچھی کوئی تعبیر کڈے۔ مینوں نہیں جے تعبیراں دا علم، مطلب مینوں پہ فور کرو، نہیں صاف سیدھی گل جڑا نہیں علم میں ابھی پہ جھوٹ بولنا،
مینوں نہیں تعبیر یاد آ اللہ اکبر کیونکہ بہتے خواب ہوندے بیبیاں نوں نے تے جے میں فن سیکھنا مینوں کئیاں کیا سیکھے بھی فن میں کہ نہیں نہیں میں سیکھنا بہتے خواب بیبیاں نوں تے یا پھر جنوں قبض بہتی ہو جائے انہوں بڑے ڈراؤنے خواب ہوندے ہاں یہ طبی نسخہ جے جنوں قبض بہتی ہے بڑے ڈراؤنے خواب ہون گے تے ہن ایک تو دوجے بندے نوں قبض تے گیس تے تذابیت خوراکاں ہی ہو جی آ گئی نے جیوندا رہے برائلر مرغا اللہ اکبر اللہ اکبر حضرات ان بات نہ توجہ فرما دے ڈایا جے بات توجہ نہیں طب کسی لئے پھر بیان کراں گا چلو جاندے جاندے کہنا پہ ہر کھانے نال نہ پودینے دی چٹنی ضرور رکھیا کرو سبز مرچ تے پودینے دی چٹنی نہیں تے خوراکاں تو لے جان گیاں ہاتھ کر کے حضرات بات نہ توجہ فرما دے ڈایا جے توجہ تے یا پھر مولانا ویس محمدی صاحب تو شہد لے کے استعمال کریا کرو کعوہ بنا کے پودینے دا تے پیسے دے آگے لیا جے دے لیا جا مدے انجی فری مال مارو حضرات بات نہ توجہ فرما دے ڈایا جے توجہ میرے دوستاتے ویرہ میں عرض کر رہے ہیں میرے پیغمبر فرما دے نے میرا بھی پاک فرما دے نے اچھا خواب آوے کسے اچھے عالم دے سامنے بیان کرنا ہے تاکہ تواڈی تعبیر اچھی کو وے کے سمجھداری نال نکالے حضرات کیونکہ جے کسے عام بندے اگے کرو گے او اندازے نہ تعبیر کڈے گا تے دل کرے تعبیر اور ہوے کڈ اور دے وے تے جدو تعبیر کڈا لو گے پھر ہو کے رہے گا یوسف علیہ السلام نو پتہ جے نا سنیا تساں واقعہ او جیل دے دو ساتھیاں نو خواب آیا ایک نو انہاں کیا بھی ایک دی تعبیر ہے بادشاہ دا ساقی بنے گا انہوں شراب پہ کرے گا تے دوجے نو پھانسی ملے گی او کہندا نہیں میں تے اونج کرن رہا او فرمان کے پاویں تو اونج کر پاویں اینڈ کر ہن تو مرے ہی مرے جدو تعبیر کڑا دئیے نا پھر تعبیر واقع ہو جاندی ہے اینو اسی معمولی سمجھنے اس گل نو اسی بہت معمولی لینے ہیں یہ بڑی وڈی گل جے ایویں نہ کسی کا خواب بیان کر دیا کرو جڑا خواب بیان کرنے بڑے کسے ہمدرد عالم اگے اہل علم اگے کیوں اگر تعبیر اچھی ہوئے گی وہ بیان کرے گا نہ اچھی ہوئے گی تو اس عالم نو مجبور نہ کرے آجائے وہ خواب دی تعبیر بیان نہیں کرے گا اللہ یہ ہوتے علماء دی نشانی ہے تو ساں تو سمجھ چھڑیا بس ساڑھے پر کے مولوی ہے دو تقیان کر نہیں علماء نو تو ساں پہچانی ہے نہیں کہ علماء کون ہے تو انہوں اگر علماء دی پہچان ہو جاوے نا تو سیدھے علماء کرام اگے اچھی نہ بولو انہا احترام کر دو سی علماء دا حضرات ذرا بات توجہ فرما دے ڈاں جے توجہ میں دے کئی جگہ کہنا نہ پائی سانو کھانا کتے لمبے بھاگے کھوایا جے اج نہ سارے سرے عام ہی کھوایا ہے تہاڈی مہربانی بھی ادب سکھ لو علماء کرام نو کھانا الگ تھلگ علماء نو بٹھایا کرو وہ دی وجہ دوسرے لوگ میرے پائی کئی مختلف مزاج دیندے نے علماء دی لقمے گندے رہندے نے بڑا پیٹو میں پنجی جاندا سے تو میں تے روٹی بھی ڈردیاں کھادی ہے کچھ ویسے میری مجبوریاں نے دو چار میں پرہیزی کھانا کھانا اے ادب ہے اے چیز تے والا غور کرو علماء کرام دا الگ تھلگ انتظام بعض انہاں دے احکام و مسائل ہوندے نے علماء علمی باہ چھیڑ لیندے نے عام بندہ لے سانو ہے دسن رہے نے آپ ہے گلاں کرن رہے ہن ساری دنیا متحمل نہیں ہوندی انہاں چیزاں دی حضرات ان بات نہ توجہ فرما دے دایا دے میرے دوستاتے ویرہ میں عرض کر رہے ہیں میرے پیغمبر فرما دے نے کدی بندے دے خیالات خواب بن کے آ جاندے نے کدی سچا خواب آ جاندا ہے ہن میرے پیغمبر فرما دے نے مومن نو کدی خواب ڈراونا جھوٹا خواب بن جا کدی سچا آ جاندا ہے جدوں مومن نو کدی جھوٹا آ سکدا تے کافر نو تے بالاولا جھوٹا آئے گا اور او جڑا نا ابو لہب خواب چ ملیا جڑی میلاد دی دلیل پیش کیتی جاندی ہے میں دعویٰ کر لگا او خواب جھوٹا ہے لو میں دعویٰ کیتا جے ہن جدوں دعویٰ ویرو دی دلیل بھی ہوندی ہے دلیل سنو او جھوٹے خواب چ کی ہے جڑا بخاری چ ہوندے نا لفظ او اینا ہی نے بری حالت میں ملیا انہوں پوچھیا گیا او کہندا میری بڑی بری حالت ہے البتہ میں پلایا جانا بخاری وچ اتھوں تک ہے
انی سقیت اگے سلقبرا بے کی چاہتا ہے انہیں واشارا الن نکیرا اے انگل تے انگوٹھے درمیان آڑی نا انہوں آندے نکیرا عربی چ کہنا ایتھوں میں پلایا جانا کچھ کہندے نے انگلاں چو کچھ کہندے نے ایتھوں ہوئے یا انگلاں چو میں کہنا خواب ہی جھوٹا ہے دلیل کی ہے اللہ پاک فرماندے نے تبت یدا ابی لہب وتب ابو لہب تیرے دونوں ہاتھ برباد ہو جان تے جڑی چیز نو اللہ برباد کرے او دے جو پانی ہونا ہے او دے جو سکون ہونا ہے یہ دا مطلب ایک خواب جھوٹ ہے اللہ دا قرآن سچ ہے لہذا ایک خواب محفل میلاد تے جشن میلاد دی دلیل بنیا نہیں تیسری دلیل ابو نعیم اصفہانی نے اپنی کتاب دلائل النبوہ دے اندر اور ایک روایت خصائص کبریٰ عمر بن قتیبہ عن ابی ہے اپنے باپ تو بیان کر دینے کہ جدو نبی علیہ السلام دی ولادت ہوئی آسمان چوتھے آسمان تے نور دے ستون اللہ نے گڑ دیتے نبی دی ولادت دی خوشی لو جی اللہ نے میلاد بنایا پہلا روایت سن لو پھر انہیں حقیقت بیان کرنا جبریل نے لو جی اللہ نے میلاد بنایا نور دے ستون گڈے لہذا لائٹاں ثابت ہو گئی تسی لائٹاں لاؤ اللہ نے بھی لائٹاں لائیاں تسی بھی لاؤ اللہ چینہ جو خرید کے تو ہی دیتیاں سن کیا بات ہے لو جی جھنڈے حضرت جبریل نے 3 جھنڈے لائے ایک بیت المقدس تے ایک بیت المعمور تے ایک نبی پاک دے گھر تے لہذا جھنڈے ثابت ہو گئے جھنڈیاں لاؤ اے دلیلاں نے اور یہ روایت بڑی لمبی ہے نہ یہ نبی پاک دی حدیث ہے نہ یہ صحابی دا قول ہے نہ یہ تابعی دا قول ہے بعد وچ آن والا عمر بن قتیبہ مجہول راوی مجہول انہوں کہندے نے جدا پتہ ہی نہ ہوئے سچا کہ جھوٹا ہے چنگا کہ پیڑ ہے پتہ ہی نہیں کی اے او بیان کر گیا جے کتے لو آج اس میلاد دی حقیقت جشن میلاد دی حضرات ان میں بات عرض کر لگا وا کہ جھوٹی روایت تو دلیل کر کے لوکانوں لیٹاں والے پاسے لا دیتا ہے اور لیٹاں ہی لیٹاں نے ربیع الاول چڑھیا تے لیٹاں ہی لیٹاں نے پھر 11-12 نو تے لیٹاں دی پرمار ہو جانی ہے کروڑاں روپیاں دیاں لیٹاں ہر سال لائیاں جاندیاں نے ہن ذرا غور کر دے جا جے ایک کروڑاں روپیاں دیاں لیٹاں تو مینوں دسو کو اسلام نو فائدہ ہویا ہوئے یا کسے غریب مسلمان نو فائدہ ہویا ہوئے قرآن پاک نے بیان کر دیتا ہے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ اللہ پاک فرماندے نے تبذیر نہ کرو تبذیر کنوں کہندے نے اے پہلی بھائی ہے بی دا چھٹا دین رہے ہو منڈا بگڑیا ہوئے نا بگڑیا ابا میرا نہیں ٹائم ابا میرے کو نہیں ویل میں نہیں جانا میں ذرا واٹس ایپ تے کام کرنا فیس بک ایک نہیں ابا کہتا الو دا ڈڈا جب تینوں آخیا بی چھٹا دے کے آ بی کھلار کے آ لے پھر ابا جو میں میرا بھی کھل رہا لے لئی انہیں بھڑیا پایا چولی تے وٹ دے نیڑے آ کے ماریا چھٹا سارے وٹو باہر آ جڑا ہن وٹو باہر بی گیا ہے نا اینوں کہندے جے تبذیر جڑا اللہ نے کیا والا تو بذر تبذیرا ہن تبذیر سمجھ گئے ہو تبذیر میں مثالاں دے دے کے تانوں سمجھان دیاں تانوں گل دی سمجھ آوے کیونکہ مثالاں دے کے گل سمجھانی اللہ تو دے نبی دی سنت ہے تلک الامثال نضربها للناس لعلهم یتفکرون مثالاں دے کے حضرات جڑا بھی وٹوں باہر گیا او کسے کام آنا
پیسے ضائع نے بیج ضائع ہے اینوں کہندے نے ہن جویں تہاڈا وٹوں بار بیج جڑا ضائع گیا بگڑے منڈے نے باہر ضائع کر دیتا ہے اسی طرح جڑے شریعت تو بگڑ جاندے نے او لیٹاں لاندے نے چھٹا ماردے نے وٹوں باہر لیٹاں جڑیاں نے نہ دین دے کم آئیاں نہ اسلام دے نہ کسے مسلمان دے کم آئیاں ولا تبذر تبذیرا اچھا لیٹاں تے لاتیاں کروڑاں روپیاں دیاں پر بجلی چوری دی نہیں سمجھ آئی ہاں جی حضرات لیٹاں تے لا دیتیاں نے کروڑاں روپیاں دیاں جڑیاں کسے کم نہیں آیاں تبذیر ہے جدے تو قرآن پاک نے منع کر دیتا ہے حضرات ثواب نہیں بلکہ گناہ ہے ہن بجلی لا دیتی چوری دی کنڈیاں لا دیتیاں گئیاں کسے دن او جڑی باہروں آ رہی ہے نا میٹر نو تال او پول تو ادھر لاتیاں بجلی چوری دی تے ہو کی رہا میں عاشق رسول ہاں نبی پاک دی میں جشن میلاد منا رہا ہاں تے بجلی چوری دی فتح مکہ دے موقع تے نبی پاک علیہ السلام دے کول ایک کیس آیا کیس بنو مخزوم قبیلے دی بی بی نے چوری کر لئیے میرے پیغمبر فرماندے نے ہاتھ کٹیا جائے گا سفارش آئیاں حضور قبیلہ بڑا وڈا ہے بڑا بدنام ہو جائیں گے نہ کٹیا جے نبی پاک بڑے غصے چاہ گئے آپ نے فرمایا سنو اے چوری ہے میں اللہ دی حد اندر کسی دی سفارش نہیں مننا گا اگر میری بیٹی فاطمہ چوری کر دی میں او دے بھی ہاتھ کٹ دوں گا میرے پیغمبر نو چوری تو اینی نفرت ہے آپ نے فرمایا میری بیٹی اگر چوری کر دی میں ہاتھ کٹ دیندہ جڑے کام تو میرے نبی نو اینی نفرت تو چوری دی بجلی بال کے کمیں میں نبی دا ملاد بنا رہا اے پیغمبر نہ محبت نہیں نبی نہ بغاوت ہے جڑے کم تو میرے نبی تے میرا رب نفرت کرے تو او کر کے آکھے میں عشق بنا رہا جلوس نکلیا ٹرالیاں نے کھوتا ریڑیاں گدا ریڑیاں پھر اپنا سنڈا ریڑیاں جو بھی کسے کو ادھتے ٹھول نے ساز واجہ توجہ بھائی توجہ ساز واجہ حضرات ٹھول بھی وج رہا تے ساز واجاں بھی وج رہا جلوس دی اندر پنگڑے بھی پیندے نے پہ اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے فرمایا ان اللہ حرم الخمر حرم علیکم الخمر والمیسر والکوب فرمایا اللہ پاک نے تواڈے تے شراب نو حرام کر دیتا ہے اللہ پاک نے تواڈے تے جوئے نو حرام کر دیتا ہے اللہ پاک نے تواڈے تے ڈھول نو حرام کر دیتا ہے جڑے کام نو اللہ نے حرام کیتا ہے او تو ڈھول وجا کے کہے میں نبی دا عاشق ہاں ایک کیویں دا عشق ہے پھر ساز واجا ابن ماجہ تے مسند ابی اللہ دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حضرت عبداللہ بن عمر جا رہے نے حضرت عبداللہ ابن عمر ایک ساز واجے دی آواز میرے نبی دے کنا چ پئی تے نبی پاک نو ساز واجے تو اینی نفرت حضرت نے کنا وچ چنگلا رکھ لیا فرمایا عبداللہ میرے نال ٹریا جتھے آواز آنی بند ہوئی مینوں دسی جڑے ساز واجے دی آواز تو میرے نبی نو اینی نفرت کنا پھر انگلیاں دے لیاں نے اج تو اوہی ساز واجا وجا کے کمے میں نبی پاک دا میلاد پیا منانا وا اللہ تو ڈر جا اللہ تو ڈر جا پھر ربیع الاول دا مہینہ چڑھیا پنڈاں والیاں اساں پنڈاں والیاں نے بچے کلے جاؤ فلانے مدرسے حفظ کر کے آؤ اسی بڑے خوش ہون ڈے ساڈے پتر حفظ کرن دے تے کئیاں نے نکے نکے بچیاں نو او چھکو پھڑا تے ٹوپیاں او جو جزاک اللہ عید میلاد کا چندہ دیجئے
نبی پاک نے فرمایا جڑا بغیر کسی ضرورت تے وجہ تو منگدا ہے قیامت نوں دے چہرے تے گوشت نہیں ہوئے گا. اے میرے نکے نکے بچے جڑے دین پڑھن گے انہاں نوں منگن دا طریقہ دس رہے، انہاں دا ضمیر مردہ کر رہے. اس جشن دی آڑ اندر جوان منگ رہے نے. اور ہن سانوں تردید کرن دی لوڑ نہیں. ہن تے اسے گروپ تے بڑے علماء دے بیان، بڑے بڑے علماء دے بیان آ گئے نے. ہن تے اگلے دن الیاس قادری سب چنگا رد کرن دے ہن ٹکا کے. بڑے بڑے علماء دے بیان آ رہے ہیں کہ جو ہو رہا غلط ہو رہا ہے. جڑے بڑے بڑے رغبت دلاندے سن وہ بھی کہہ رہے ہیں غلط ہو رہا ہے. ہن انشاءاللہ علامہ صاحب نے کیا سی یہ صدی ہے، حدیث کی صدی ہے. ہاں جی ہاں جی بات طرح توجہ فرماندے جایا جی. میرے دوستاں تے ویراں میں عرض کر دیتا ہے اللہ تو ڈر جا، اللہ تو ڈر جا، موت دا پتہ نہیں کیڑے ویلے چھاپا پہ جائے. اللہ تو ڈر جا. محفل میلاد، جشن میلاد، جلوس میلاد، عید میلاد دین دے اندر نویں کم نے. جڑا دین میں نویں کم کردا ہے، دین نو ٹاندا ہے، جنہیں اللہ دا دین ٹایا اللہ کے اندر بتی بندہ جڑا بدعت کردا ہے، دین ٹاندا ہے، اے گمراہی کردا ہے. گمراہی کرن دی وجہ تو دوزخ میں جائے گا. اللہ دی بارگاہ دعا ہے اللہ سانو بدعات تو بچائے، خرافات تو بچائے. میرے مضمون دے متعلقہ کسی ذہن اندر سوال اشکال اعتراض ہوئے کھلے دل کر لو. سوال آیا ہے موسیٰ علیہ السلام جدو مصر چو نکلے مدین پہنچے اتھے کچھ لوگ جانورانو پانی پلا رہے سن. دو لڑکیاں اپنے مال نو پیچھے روک کے کھڑیاں نے. موسیٰ علیہ السلام نے انہاں دے مال نو پانی پلایا. کیا وہ لڑکیاں اللہ دے نبی شعیب علیہ السلام دیاں لڑکیاں نے؟ حافظ ابن کثیر رحمہ اللہ نے سورہ قصص دی ان آیات دی تفسیر اندر وضاحت کیتی ہے کہ جنیاں روایتاں وچ آندا ہے کہ وہ اللہ دے نبی شعیب سن اور روایتاں تمام ضعیف نے. میں نہیں کہندا، اے حافظ ابن کثیر رحمہ اللہ نے کہا ہے. شعیب علیہ السلام دا زمانہ جو قرآن پاک دی آیت سورہ ہود تو محسوس ہوندا ہے اور تاریخی اعتبار نال محسوس ہوندا ہے. وہ موسیٰ علیہ السلام تو کو 4.5 یا 550 سال پہلا شعیب نبی دنیا تے چلے گئے نے. موسیٰ علیہ السلام دا تے انہاں دا بڑا فرق ہے. وہ لڑکیاں ایک اللہ دے ولی دیاں ایک موحد آدمی دیاں لڑکیاں سن جنہاں دے مال نو موسیٰ نبی نے پانی پلا. جی اور کوئی سوال؟ عشاء دی رکعت نبی علیہ السلام نے فرمایا ہر آذان اور اقامت دے درمیان 2 رکعت نے. یہ جڑی مطلق حدیث ہے یہ دے مطابق عشاء تو پہلے 2 رکعتاں اگر کو پڑھنا چاہے پڑھ لے، نہ پڑھے تے گناہ نہیں، پڑھنا چاہے تے پڑھ لے. لیکن عشاء دی رکعت کنیاں 2 اپنا 4 فرض مقیم آدمی واسطے، 4 فرض تے 2 بعد وے نفل سنتاں جنوں سیاں نے. 6 رکعتاں نے عشاء دیاں. وطر جڑا عشاء دی نماز نہیں الگ نماز ہے، یہ پچھلی رات دی نماز ہے. ہاں اگر جنوں خطرہ ہے میں نہیں اٹھ سکاں گا وہ عشاء دے نال پڑھ لے. اے نے رکعتاں جڑیاں شریعت تو ثابت ہیں. اور کوئی میرے مضمون دے متعلقہ کسی دے ذہن اندر اشکال اعتراض؟ الحمدللہ رب العالمین. سوال محمد لطیف صاحب دے واسطے دعا کرنا اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے، درجات بلند فرمائے. باصیت انسان جو کمیاں کوتاہیاں ہو گئیاں میرا مالک انہوں نے معاف کرے. چندر کوٹ جی تھوڑے قریب ہی چندر کوٹ پروگرام ہو رہا. تاریخ کہڑی جی؟ 2 نومبر نو. آ جڑا مہینہ چڑھتا ہے نا یہ 2 تاریخ نو کانفرنس ہو رہی ہے. ماشاءاللہ مولانا محمد عبداللہ نثار صاحب ساری جماعت دے بزرگ عالم اور شیر پنجاب
مولانا منظور احمد صاحب یہ تشریف لیا رہے نے. احباب ساتھی تاریخ نوٹ کر لو، چڑھدے مہینے دی 2 تاریخ نو تے ساتھی اپنے نال 2-2 4-4 5-5 ساتھیاں نوں دعوتاں دینیاں شروع کرو، اوتھے رونق بنایا کرو، پروگرام دی رونق بناؤ، انہاں دی حوصلہ افزائی کریا کرو. ایک سوال ہے جی ادھر مسجد وچ سوال ہے اعلانات کرنا پروگرام کے علاوہ کتنی گنجائش ہے؟ سوال آیا مسجد دے اندر اعلانات کرنا جڑی ہے نا دین دی تبلیغ یا اشاعت دی اعلان، یہ تو ٹھیک ہے، تو اس وقت بھی ہوندے سن. مثلا جدو نبی علیہ السلام نے واز کرنا ہوندا سی اس لیے مسجد دے اندر ہی ہوکا دیتا جاندا سی الصلاۃ الجامع. تے اس تو علاوہ جڑا کسی گم شدہ چیز دا اعلان، ایک شخص مسجد دے اندر کہہ رہا میرا اونٹ گم ہو گیا ہے، آپ نے فرمایا لا ردہ اللہ الیک، اللہ کرے تیرا اونٹ نہ ہی لبے. پھر نبی علیہ السلام نے فرمایا جے کوئی بندہ مسجد اندر خرید و فروخت کردا ہے تسی اودے واسطے کہو کہ اللہ تینوں وچ برکت نہ ہی دے. اس واسطے مسجد دے اندر خرید و فروخت دا اعلان، حضرات فلانے بندے کو سبزی آئی ہے گونگلو آئے نے بڑے شاندار جنہیں لینے دکان تو جا کے لے لو تو 50 روپے اعلان دے جا مزید. یہ بڑا طریقہ غلط ہے. مساجد انہاں کماں واسطے نہیں بنائیاں گئیاں، نہ یہ فلانے دی مرغی گواچ گئی جے کسی گھر گئی ہو تے گھل دیا جے. یہ گواچیاں چیزاں دا اعلان یہ طریقہ غلط ہے. مساجد نو محفوظ رکھو انہاں چیزاں تو. کوئی اجتماعی اعلان مسجد دے اندر مثلا کھالا کھالنا ہے نہر دا یا اس طرح دا کوئی اعلان؟ گل تو وہی آ گئی کہ کھالا جڑا دنیا دا کام ہے کہڑا دین دا کام ہے. موٹر سائیکل قسطاں تے لینی ہے جائز ہے یا قسطاں دے بارے اہل علم دے مابین 2 موقف چل رہے ہیں. کچھ علماء دا موقف ہے کہ جڑا نبی علیہ السلام دی حدیث ہے نا ایک بے اندر 2 بیواں، یہ غلط نے. یہ مطلب یہ کہ ایک بندہ کہندا نقد چیز لاکھ دی ادھار 1.5 لاکھ دی تے لین والے نے کیا مینوں ادھار دے دے میں اینیاں قسطاں تینوں پیسے دے دیاں گا. اگر ایک قسط شارٹ ہو گئی انہیں اتنے جرمانہ پاتا. سودا سی جڑی بے ہوئی سی 1,50,000 دی لیکن 5,000 جرمانہ پاتا، ہن بن گیا 1,55,000. ہن 2 بیواں ہو گئی نے، ہن حرام. کچھ علماء دا اے موقف ہے اگر جرمانہ نہ پوے تے جائز ہے، سارے دا نہیں، کچھ علماء دا موقف ہے. دوسرا موقف ہے کہ نبی علیہ السلام نے فرمایا من باع بیعتین فی بیعت فلہ اوکسہما او الربا. یہ دی وضاحت حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ نے ابن ابی شیبہ کیتی ہے کہ جڑا نا ایک بیع اندر 2 بیواں، وہ یہ نے کہ بندہ کبھی نقدی چیز اینے دی ادھار اینے دی، یعنی ادھار دی وجہ تو اگر وہ ریٹ وداندا ہے چیز لاکھ دی دیندا 1.5 دی ادھار دی وجہ تو وہ سود ہے. حضرت عبداللہ بن مسعود دے جڑا فتوی میں تے اودے نال اتفاق کرنا، کیونکہ علماء میں سارے دا احترام کرنا، لیکن میں اتفاق صحابی رسول دے فتوی نہ کرنا. صحابی رسول دا درجہ سارے علماء بھی جمع ہو جان انہاں دے درجے نہیں پہنچ سکتے. اس واسطے میں اودے اتفاق کردیاں کہاں گا ادھار دی وجہ تو ریٹ نہ بتاؤ. شیخ صاحب وہ چیز کہندا ہے نقد مینوں تو 10,000 روپیہ اگر دیویں تے تینوں میں 3,000 چھڑ دینا 2,000 یہ جائز ہے؟ ٹھیک ہے. کوئی دیکھو جی نقدی دے وچ تے تانوں اختیار ہے نا. ایک چیز تساں 1,000 روپے دی لئی انہوں 1,500 دی ویچو، انہوں پورے 1,000 دی ویچو، انہوں 900 دی ویچو، انہوں پیسے دی ضرورت ہے. بعض دا فیصلہ ہوندہ ہے نا خرید بیچن والے نے پیسے دی ضرورت ہوندی ہے، انہیں چیز 1,000 دی خریدی ہے، وہ کہنا یار میں نے پیسے لوڑے میں تو نقد پیسے دے 900 ہی دے دے، میں 100 گھاٹا پا لینا میں نے پیسے دی لوڑ ہے میری ضرورت پوری ہو جائے. ایسا ہو جاندہ ہے تو ٹھیک ہے اجازت دے انہوں. نہیں جی عید دی نماز تو پہلا کوئی نفلی نماز عیدگاہ دے اندر نہیں، صرف اتھے عید دی نماز جتھے بھی ہوئے عید دی نماز تو پہلا نہیں. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم اشف مرضانا ومرضى المسلمین. یا اللہ بیماروں صحت کاملہ عاجلہ عطا فرما. دور تو قریب تو جتنے ویر پائی آئے سب دانا قبول فرما. اللہ جنہیں دوستان نے اس پروگرام دا اہتمام انتظام کیتا ہے مال جان کاروبار اندر برکتاں دے. یا اللہ ساڑھے آج دے اس پروگرام نو
جنہ جنہ علماء بیان کیتا، مولانا محمد امین حیدری صاحب، قاری عبد الرحمان صاحب شیخو پوری حافظہ اللہ، اور بھی جنہ دوستاں بیان کیتا، سب دا قبول فرما یا اللہ۔ اس پروگرام نو لوگاں واسطے ہدایت دا ذریعہ بنائی اللہ، مشعل راہ بنائی اللہ۔ اس پروگرام نو فتنہ فساد بنن تو محفوظ رکھی اللہ۔ تو جاننے تیرے بندیاں نے، علماء نے دل دیاں گہرائیاں چو بڑی درد نال بیان کیتا ہے، لوگاں دی ہمدردی اور خیر خائی دل وچ رکھ کے کیتا ہے، لوگاں دی اصلاح واسطے بیان کیتا ہے یا اللہ۔ اس پروگرام نو مؤثر بنا، صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتہ۔